يا نور الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. لائق سر عزت و احترام میرے انتہائی محتشم مکرم سامعین کرام، آج دی انتہائی خوبصورت پروقار تقریب آقا دو جہاں حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ واصحابہ وسلم آپ دی آمد پاک دی خوشی دے سلسلہ دے اندر انعقاد پذیر ہے۔ اللہ تبارک و تعالی جملہ و شافان مصطفیٰ جو دور و نزدیک تو تشریف لے آئے اور سب دی حاضری اپنی بارگاہ اقدس دے اندر مقبول فرمائے۔ کثیر تعداد دے اندر علماء کرام مسلک و ملت دا سرمایہ جلوہ گر نے اللہ تبارک و تعالی سب دا سایہ دائم فرمائے۔ دین متین دے حوالے نال سب دی مسائی جمیلہ اپنی بارگاہ اقدس دے اندر مقبول فرمائے۔ میزبان مکرم عزیزم جناب محمد عثمان صاحب، آپ نے اس محفل پاک نو سجایا برپا کیتا، اللہ تعالیٰ آپ نو آپ دے جملہ اعزہ و اقربا دوست احباب نو اپنی شان دے مطابق بہترین اجر و صلہ عطا فرمائے۔ آیہ مبارکہ تبرکن تلاوت کرندہ شرف حاصل کیتا ہے، دعا فرماؤ پروردگار عالم افراط و تفرید تو محفوظ رہندے ہیں، حق عرض کرندی اسا سارے انو حق بات تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ نبی کریم رؤوف الرحیم جناب حضرت محمد کریم علیہ السلام دی ذات بابرکات بلا شبہ ذات ہے کہ جس ذات دے صدقے کسے ہستی نو، کسے زمان نو، کسے مکان نو یا کسے بھی چیز نو اللہ تعالیٰ نے عزت عطا فرمائی ہے۔ مطلب یہ ہے کہ جس شے نو بھی اللہ نے عزت عطا فرمائی اس نو سرکار دی نسبت دی وجہ نال عزت عطا فرمائی۔ شہر یسرب کہلانا سی اور بیماریاں دا گڑھ سمجھا جانا سی، لیکن سرکار دو عالم علیہ السلام جلوہ گر ہوئے تے مدینہ منورہ ہو گئے۔ ہستی سرکار دی وہ ہے کہ جنہ دی رگاں دے اندر مصطفیٰ کریم دا خون دوڑدا ہے پیا ہوندا، اللہ تبارک و تعالی بھی انہاں دی عزت کرنے والے تے اپنے کرم دی چھاں فرماندا ہوندا ہے۔ جنہوں نے مصطفیٰ کریم علیہ السلام دی شریعت دا علم اپنے سینے دے اندر چھپا لیا، عالم دین ہو گئے اور پھر اس نو اگے عوام تک پہنچایا، اللہ تبارک و تعالی ممبر و مسلح دے انہاں وارثان نو عزت عطا فرمائی سرکار دو عالم علیہ السلام دی وجہ نال۔ میں جناب دی خدمت دے اندر ایک مثال مزید عرض کر دیاں، پھر اپنی گفتگو دا آغاز تھوڑے ذوق دے مطابق کرنا۔ حضرات گرامی قدر، اللہ تعالیٰ نے سانو عزتاں بخشیاں۔ دیکھو علماء جلوہ گر نے، تسا جڑی مرضی تفسیر دی کتاب اٹھا کے دیکھ لو، یہ متفق علیہ گل ہے کہ سابقہ امتاں دے اندر ایک گناہ پایا جاندہ سی، پوری اس امت اس گروہ بندیاں دے اس اکٹھ دے وچ ایک گناہ پایا جاندہ سی، دوجا نہیں سی ہوندا، یعنی جھوٹ بول دے سن تے قتل نہیں سن کردے، جے قتل کر دے سن تے زنا نہیں سن کردے، جے زانی ہوندے سن تے مول تول دے اندر کمی نہیں سن کردے۔ ایک گناہ کر دے سن، دوجا پوری قوم، کسے ایک بندے دی گل نہیں کردا، پوری قوم دی عادت ہوندی سی، ایک گناہ کر دی سی دوجا نہیں سی کردی۔ اساں وہ لوگ ہاں جنہاں میں سارے گناہ آ کے کٹھے ہو گئے، سارا کچھ اسی کٹھے کر دیں، جھوٹے بھی سچی گل ہے اسی ہاں، چور بھی اسی ہاں، اور بھی چھڑی ساڑے کول بن پاندا ہے اسی راندے کو نہیں، موقع ملنے دی گل ہے۔ لیکن اللہ نے جدو ساڑا تعارف کرایا نا تے فرمایا کنتم خیر امہ، تسی اعلیٰ امت۔ تھوڑا جا سانو شرم بھی آنا چاہیے ہے مولا اسی اعلیٰ، انہاں بچونگڑے نو تھوڑا کنٹرول کرو گے تے گل بنے گی، تھوڑے جنا کٹ کے رکھو تاکہ پتہ لگے وہ مسجد وچ بیٹھے، انہیں سکھاؤ گے تے تاں سکھن گے، ہن تساں چھوڑ دیتا تے پھر انہاں کتھے باز کو نہیں آنا، پھر متھے تے ہاتھ مار گو ہن تے پتر وڈا ہو گیا کی کری گئے، ہن سانبھ لو انہاں نوں جدے جدے ہیں۔ تو بہرحال میں عرض پہ کرنا کہ اللہ نے جدو ساڑا تعارف کرایا تو فرمایا کنتم خیر امہ، تساں اعلیٰ امت ہو۔ شرمسار اسی بھی ہوئے باسی اعلیٰ جڑے ایک گناہ کرن دے دوجے دے نیڑے نہ جان، انہاں چو کسے تے پتھر وسے اور قوم لوط تے علیہ السلام تلو زمین جو گرم پانی ابلے تے اتوں آسمان تو ٹھنڈا پانی گرے، ایسا سیلاب آیا
جنہاں ایک ایک گناہ کیتا انہوں نے وہ سزاواں پائیاں کہ اسی تو پچا ہی نہیں سکتے، سوچ ہی نہیں سکتے، اور جنہاں سارا کچھ اکٹھا کر چھوڑیا وہ خیر امہ، وہ اعلیٰ امت نے، وہ بہترین امت نے۔ میرے مالک اسی اعلیٰ کیویں ہو، اسی تو بڑے ہی گناہگار ہاں۔ فرمایا ہن گل تھوڑی نہیں رہ گئی، ہن گل میرے محبوب دی نسبت دی رہ گئی۔ نسبت دی وجہ نال ویکھو نا، نسبت ہی اتھوں کھچ کے مینوں ایتھے لے آئی۔ اور کسی نے آکھیا سی کہ چلتے چلتے رک کر پوچھا ہم سے پاؤں کے چھالوں نے، کتنی دور بسا لی بستی دل میں بسنے والوں نے۔ اسی بھی ٹرے ہیں تسیاں دے ہن پڑ گئے، ہن پڑ گئے، ہن پڑ گئے، وہ پڑھدے پڑھدے پہلا تے چھالے ہی بولن لگ پے۔ مول صاحب نے کول پوچھ اور کنا کو کہ اللہ تعالی عاشقان مصطفیٰ نے سلامت رکھے۔ دور افتاد بستیاں دے اندر بھی تساں سرکار دے ذکر دیاں محفلاں سجا کے انہاں بستیاں نوں بھی سرکار دی نسبت نال اہم ترین فرما چھوڑیا۔ کیا سرکار دی توجہ دے اندر اج بستی نہیں ہوئے گی؟ کیا سرکار دی توجہ دے اندر اج سونی محفل نہیں ہوئے گی؟ یقیناً ہوئے گی۔ تو حضرات کرام یہ قدر علماء کرام جلوہ گر نے جو میں آیہ کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، فرمایا لقد جاءکم رسول من انفسکم۔ علماء کرام جاندے نے لام تاکید دا جدوں شروع کلام وچ آئے، توجہ ہے، لام تاکید دا جدوں شروع کلام دے اندر آ جائے تو کوفی ناوی آندے نے کہ ایک قسم دے معنی دے اندر آندا ہے۔ قد تحقیق دا جدوں شروع دے معنی دے اندر آ جائے، تھوڑا جہا اور لوز کرو، درود پاک پڑھو، صلاۃ و سلام علیکہ۔ حرف قد بھی جدوں کلام دے شروع دے اندر آئے تے اے بھی اس نوں موقت کرن واسطے آندا ہے، اور بعض کہندے نے کہ ادا بھی معنی قسم دا ہے، یعنی لام زبر لا اور قد یہ دوویں قسم دے معنی جو استعمال ہوندے نے، یعنی گل نوں پکا کرنا واسطے۔ قسم کیوں کھانے ہیں؟ گل نوں موقت کرنا واسطے، پکا کرنا واسطے۔ قسم دی ضرورت مینوں ہے، تھانوں ہے، اس ذات نوں ہے، انہوں کیڑی قسم دی لوڑ ہے؟ وہ تے فرما دے وچ گل ہو گئی ہے۔ انہیں ایک نہیں قسم کھا دی، فرمایا لا قد، قسم ہے، قسم ہے، کوئی تے بڑی گل ہونا لی ہے کہ جدی وجہ نال او کلام نے اتنا موقت پہ فرماندا ہے۔ فرمایا لا قد، مینوں دو قسم نے جاءکم، میرا محبوب تھاڑے کولو آ گیا۔ پھر رسول، علماء کرام جلوہ گر نے اسم دے اتے تنوین آوے اور وہ اسم صفت والے پاسے بھی اشارہ کردہ پہ ہوئے تو پتہ چلتا ہے کہ یہ لفظ خاص نہیں، صرف یعنی جس ہستی دی گل ہوندی پئی یہ خاص نہیں بلکہ خاص الخاص بن کے جلوہ گر رہا ہے۔ تو جس دے آمن دی صرف گل کر دیا میرے رب نے اتنے اہتمام فرمائے نے، اسی اہتمام انتظام کیوں نہ کریے؟ سمجھ آندی پئی ہے؟ میرے حل تک کو وہ بجھ گیا ہوں، میں تے روشن نا، میرے حل تک کو ذوق نال بولو سبحان اللہ۔ تو اللہ دے نبی دے نوکرو جس دے آن دیاں رب اتنیاں جناب اعلی قسمہ پہ کھاندا ہوئے، جاءکم، کم ضمیر جمع مذکر آدھے، فرمایا تھوڑے کولو آ گیا رسول، خاص الخاص رسول، من انفسکم، تھوڑے وچوں۔ ہن وچوں دا مطلب بعض لوکاں نے یہ سمجھ لیا کہ معاذ اللہ جیسے اسی تے ویسے ہو، فرمایا دا مطلب یہ نہیں، یہ دا مطلب یہ ہے کہ او دے چہرے تے میں تھوڑے چہریاں نوں بنا دیتا ہے، او دے نقش تے میں تھوڑے چہرے بنائے نے۔ ہن میں تانوں او دا اعزاز اے بخشیا کہ ساری رات بھی گناہ کردے ہو، سویرے اٹھدے ہو، متھے بھی صاف ہوندے نے تے مکھڑے بھی صاف ہوندے نے۔ تے اے تھوڑے عمل تے تھوڑے نسب دا کمال نہیں، اے انفسکم کہہ کے میں تھانوں اس نسبت دا کمال دیتا ہے کہ او دی شکل تے میں تھوڑیاں شکلاں بنائیاں نے، قیامت تک تھوڑے چہرے بھی محفوظ نے، تھوڑے متھے بھی صاف رہن گے۔ یہ ساری کرم نوازیاں اللہ نے اپنے حبیب دے صدقے فرمائیاں، کریم صدقے ساڑھے تے فرمائیاں۔ اے ہو گیا ایک پاسا، ہن سوال ہے اساں کی پہ کرنے ہیں؟ اساں 5 وقت جے ساڑھے اتے نماز فرض ہوئی ہے، اساں جے متھا ٹکانا ہے اودے سامنے، اساں جے گھراں تو سونیاں مساجد بنا چھوڑیاں نے، گھر دی چھت تے ایڈا سونا کم نہیں ہوندا جڑا اساں مسجد دی چھت تے کرا چھوڑیا، گھر دیاں دیواراں اتنیاں سونیاں نہیں ہوندیاں جتنیاں اساں مسجد دیاں بنا چھوڑیاں، گھر دے اندر پانی دا وافر انتظام نہیں ہوندا جڑا اساں مسجد دے اندر کر چھوڑیا، تے مسجد دے وچ جڑا اصل کام کرنا سی جس واسطے مسجد بنائی ہے وہ بھی کر دے پائیں کہ کوئی نہ کر دے پائے؟ کیا صرف دعوے دے محمدیاں یا عمل دے بھی محمدیاں؟ یا کچھا پاڑ پاڑ صرف نعرے مارنے ہیں بسی محمدی لوگ ہاں، یا ساڑا کم بھی دستا ہے کہ محمدی لوگ ہاں؟ محمدی ہون دی چست اے ہے کہ منہ بندہ نہ بولے تے عمل تو پتہ چل جائے کہ محمدی پھر دا ہے۔ وقت نماز دا ہوئے، وضو فرماوے، پھر جا کے نماز پڑھے تے اے عمل دسے گا کافر نو، بے ہور نہیں ہے محمد رسول اللہ دا کلمہ پڑھنا دا۔
جے وقت نماز دا ہوے تے اوویں دوویں پھرے تے او کہ آکھے گا؟ وہ آکھے گا پتہ نہیں میرے جے کہ کون ہوندا ہے۔ ایویں ہے کہ نہیں؟ نماز مومن اور کافر دے درمیان حد فاصل ہے، اور عشق نبی عین ایمان ہے۔ توجہ فرمائی۔ میرے میزبان عزیز بھائی نے بڑے ذوق نال مینوں تے سدیا ہے، تساں تھوڑے ذوق دا مظاہرہ فرماؤ گے، بس تکنا میرے والے پاسے۔ اس دن حضور انج ہویا، علماء کرام جلوہ گر نے علامہ عبدالحمید چشتی صاحب خانے والا نے شاید آپ نے نام سنا ہوئے، بہت بڑے عالم دین، بہت بڑے خطیب نے، استاد الاساتذہ نے، بہت بڑے عالم نے، مدرس نے۔ او بہن ذرا کھلی ڈلی طبیعت دے بندے، میاں علی دن واز پہ کرن تے کوئی بندہ تانوں پتہ جویں لائٹ بجی تو سارے ایک باری پیچھے ویکھیا بکی ہویا ہے، کوئی بندہ وڑ پیا تاں وی تساں اونوں صحیح پہچاننا ہے بکون آیا ہے۔ وہ دو چار دفعہ ایسا ہویا تے کسی نے ان تکیا تے کسی نے ان تکیا، حضرت اور جناب سٹینڈ اتنے چ رکھیا تے ادھر منہ کر کے تقریر شروع کر دیتی۔ وہ لوگ کہا حضور یہ کی کر دے ہو؟ فرمایا تسی کی کر دے ہو؟ کوئی سمجھ آئے؟ لوگ کہنے لگے حضرت یہ کی پہ کر دے ہو؟ فرمایا تسی کی پہ کر دے ہو؟ میں کی کیتا ہے کہ تساں اودے تک کہتے کہ تسی 15 منٹ گزر گئے نے، تسی کی پہ کر دے ہو؟ تسی بھی کدی ادھر تک دے ہو تے کدی ادھر تک دے ہو، تے تھوڑیاں دو نظراں میرے چہرے تے ہونیاں چاہیدیاں نے۔ اللہ تعالیٰ تھانوں برکتاں عطا فرمائے، کیونکہ ہن میری گل نہیں ہے، میری کی اوقات ہے، ہن گل ساری سرکار دی، ہن آقا و مولا دی گل ہو رہی ہے۔ میں تانوں محبوب دیاں گلاں پہ سنانا، میرے ورگا ناقص العلم طالب علم اتنے بیٹھا، جائے پدر ابا جان دی عمر دے تھلے بیٹھے، کو میرا حسب نسب تے بہت اچھا کو نہیں، کو میں بہت بڑا عالم دین بھی کوئی نہیں ہے، صرف اس واسطے میں نے اتنے بٹھایا ہے بولے گا تے نبی سونے دیاں گلاں سنائے گا۔ اتنی عزت تساں دے چھڈی تے پھر اتنی ہن بندی ہے نا کہ تساں میرے تک کے میرے چند جملے سماعت فرماؤ، ذرا باذوق ہو کے سبحان اللہ بول دو۔ رب کائنات نے کلام عزیز دے اندر ارشاد فرمایا، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ کو تھوڑی کم کر دو۔ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء ذرا غور فرماؤ، اللہ نے فرمایا او میرا خاص الخاص نبی تھوڑے کولوں آ گیا، جڑا بچیاں نو عزت دیون والا، جڑا بزرگاں نو عزت دیون والا، جڑا بچیاں نو عزت دین والا، بچیاں نو عزت دین والا، جڑا دین دے عالماں تے فاضلاں نو عزت دین والا، جڑا غریب مزدور نو عزت دین والا، میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے نوکر جس دور دے اندر بچیاں نو جناب اعلی کھڈا مار کے زندہ دفنا دتا جائے، بچیاں دے باپ نو تحقیر دی نگاہ نال ویکھیا جائے تے دھیاں دا پیو دی کیڑی عزت ہے۔ لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء، میرے آقا مولا نے اپنی امت تے کرم فرمایا، رب کائنات نے جناب اعلی اس نبی نو جدے جوڑیاں دے صدقے کائنات نو عزت عطا فرمائیاں، اسے محمد عربی نو میرے مالک مولا نے بیٹیاں دا باپ بنا چھوڑیا۔ فرمایا تساں تے آندے ہو دھیاں دے پیو دی عزت کوئی نہیں لو، جس دی خاطر میں عزت بخشیاں، جدے نالین نال لگی دھوڑ دے صدقے میں بڑیاں بڑیاں تریاں نو عزتاں دتیاں، بڑیاں بڑیاں عالم فاضلاں نو جناب اعلی جدی نالین دا صدقہ عزتاں ملیاں، میں مالک نے اس محمد عربی نو بچیاں دا باپ بنا چھوڑیا۔ لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء سیرت دے ایک اور پہلو تے غور کرو، اگر میں تھانوں پہلی دفعہ ملت میں مٹھا، تساں مینوں پہلی دفعہ ملو تساں حلیم بولو گے، میٹھا بولو گے، ایسے انداز کے اندر کلام کرو گے تاکہ پتہ چلے جناب اعلیٰ بندہ حلیم و تباہ ہے۔ لیکن میرے سرکار دے نو کرو کلام دا پتہ اس ویلے لگدا ہے جس ویلے جناب اعلیٰ بندہ اپنے ماتحت نال بولدا ہے، جس ویلے بندہ اپنے غلام نال بولدا ہے۔ جس طرح جناب اعلیٰ دکاندار 7 یا 10 ہزار تے جناب اعلیٰ نوکری کرن والے اپنے اس لڑکے نال بولے گا، اس ویلے پتہ چلے گا کہ میں بولدا ہوندا ہے۔ جس ویلے میرے سرکار دے نوکرو کوئی جناب اعلیٰ مالک اپنے نوکر نال اپنے ملازم نال گل کرے گا، جس ویلے پمپ دا مالک اپنے پٹرول بھرن والے لڑکے نال گل کرے گا، اس ویلے پتہ چلے گا ایدا اصل لہجہ کی ہوندا ہے۔ ہن ایک مثال میں تانوں سرکار دی حیات طیبہ چ پیش کراں۔ اللہ دے پیارے نبی حضرت آپ دے جناب اعلیٰ نوکر حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ، آپ نو ایک دن میرے سرکار نے کم ارشاد فرمایا، آپ سرکار کم لے کے جاندے پے نے، رستے دے اندر جناب اعلیٰ
بیالہ بھول گئے مینو آقا نے کم بھیجیا چھوٹی عمر دا بچہ انس بن مالک میرے سرکار دا کم بھی بھول گئے بچے کھیڑ دے پے نے جناب اعلی انہاں دے نال کھیڈن دے اندر مشغول ہو گئے اللہ دے پیارے نبی نے جدوں ویکھیا کافی دیر ہو گئی میرا انس نہیں آیا کافی لمحے بیت گئے بچہ نہیں آیا میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام ٹر پے نے آقا جناب اعلی اس مقام دے اوتے جا کے پہنچے جتھے حضرت انس بن مالک کھیڑ دے پے نے میرے سرکار نو جناب اعلی انس بن مالک نے جدوں آندیاں تکیا آپ نے سوچیا ایسے عالم دے اندر ماں آوے تے او بھی تھپڑ مارے ایسی حالت دے اندر تے باپ آوے او بھی جھڑکیاں دیندا ہے تھپڑ ماردا ہے میرے آقا آندے پے نے میرے مالک آندے پے نے میرے سرکار آندے پے نے یقیناً آقا بھی مینوں جھڑکن گے یقیناً سرکار بھی مینوں مارن گے فرمایا سرکار میرے نیڑے آئے آقا زمین تے بیٹھے مینوں سینے نال لا لیا میرا متھا چم کے اپنے مبارک ہتھاں دے نال میرے کپڑے جھاڑ کے فرماندے نے انس تو کیسا بچہ ہے اپنے کپڑے بھی مٹی کر لیندا ہے تساں توجہ نہیں فرمائی جڑے باپ بیٹھے ہو جے تھوڑے پتر نو تسی کام واسطے بھیجو کام بھول جائے تے کھیڈے لگ پوے تے کی کرو گے تسی تھپڑ مارو گے تسی ڈانٹو گے لیکن قربان جاواں آمنہ دے جائے کولو قربان جاواں مدینے دے تاجدار کولو حضرت انس بن مالک فرماندے نے فرمایا لوکو میری اکھاں چوں آنسو رواں ہوئے نے میں جناب اعلی فرط جذبات نال اپنے آقا دا متھا چم لیا میں آکھیا سرکار ایتھے تے اماں بھی ہوندی تے مینوں مار دی ایتھے تے میرا باپ بھی ہوندا تے مینوں ماردا ایتھے تے ماں پیو بھی جھڑکیاں دیندے رب نے تھانوں کیسا حلیم بنایا اللہ نے تھانوں کیسا کرم کرن والا بنایا آ کے مینوں سینے نال لاندے پیو آ کے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام تساں میرا متھا چومدے پیو اپنے ہتھاں نال میرے کپڑے جھاڑ دے پیو واہ کریم تیرے کرم تو قربان جاواں واہ حلیم تیرے حلم تو قربان جاواں واہ رحیم تیری رحمت تو قربان جاواں جس نے ایسے عالم دے اندر بھی بچے تے ہاتھ نہ اٹھایا ایتھے سرکار دے نوکرو مکینک کول کم کرن والا 7-8 سالاں دا بچہ ہر چوتھے دن ویڈیو وائرل ہوئی پئی ہوندی ہے ظلم کردے نے مار دے نے اتنا ظلم کردے نے کہ انسانی آنکھ انہاں نوں تک بھی نہیں سکدی اج دے بعض ظالم مولوی بھی میرے سرکار دے نوکرو بچیاں نوں اس انداز دے اندر مار دے نے کہ اکھ تک نہیں سکدی لیکن میں قربان جاواں اس رحمت دے پیکر کولو میں قربان جاواں آمنہ دے لال کولو استاد دامن لاہوری نے فرمایا سی دشمن پتھر ماریاں سائیں دعائیں دیویں او کریم نہ بندا تے کی بندا دشمن پتھر ماریاں سائیں دعائیں دیویں او کریم نہ بندا تے کی بندا پی کے پاک حلیمہ دا دودھ سوہنا جے حلیم نہ بندا تے کی بندا پی کے پاک حلیمہ دا دودھ سوہنا جے حلیم نہ بندا زندہ ایک گل دسو بھئی ہر کسی دی تقریر انج یار سن دیو یا پہلی باری میری ہی سن دے پے گل چنگی لگے نا تو اچھی کہنا سبحان اللہ ذوق نال بولو سبحان اللہ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو میرے آقا مولا جناب اعلی جنہاں نے غلاماں نوں بھی عزت بخشی ہن جناب اعلی جڑے بچیاں دے باپ بیٹھے نے توجہ رکھنا میرے آلے پاسے سرکار دے نوکرو آقا فرماندے نے فرمایا جدے گھر بچی ہوے یا ایک بچہ تے بچی ہوے او خاص طور تے جدے گھر صرف بچی ہوے عام طور تے فرمایا گھر جائے پتر واسطے کوئی شے لے کے جائے نہ جائے بچی واسطے خالی ہاتھ نہ جائے
میں تے اس رحمت تو معروم ہاں، اللہ نے رحمت نہیں دیتی، لیکن جنہاں دیاں بچیاں نے انہاں واسطے آقا دا فرمان میں تھانوں سناواں۔ اللہ دے پیارے نبی فرماندے نے، فرمایا جدوں گھر دے اندر داخل ہو اپنے بچی واسطے کچھ نہ کچھ لے کے جایا کرو۔ ہن میرے سرکار نے فرمایا تے گل سچی ہے، آقا نے فرمایا تے مہر لگ گئی ہے، گھر جا کے تکنا میرے سرکار دا فرمان ہے۔ آقا فرماندے نے باپ جدوں گھر دے اندر داخل ہوندا ہے، فرمایا بچی باپ دے چہرے ال باپ دے اندر ویکھدی، ہاتھ وال پہلو ویکھدی ہوندی ہے، میرے ابا جان آ رہے نے، میرے سر دا تاج آندا پیا ہے، میرا آسرا میرا مان میرا سہارا آندا پیا ہے، کچھ نہ کچھ میرے واسطے لے کے آندا پیا ہوئے گا۔ فرمایا ہن ایتھے ذرا غور کرنا، فرمایا بچی جدوں تھوڑے ہاتھوں ویکھدی ہے، ہاتھ خالی ہوندا ہے، اودی اکھ دی آس ٹٹ جاندی ہوندی ہے، فرمایا اس ویلے میرے اللہ دا عرش بھی ہل جاندا ہوندا ہے۔ اے ترمذی شریف دی صحیح روایت میں پیش کردا پیا۔ فرمایا بچیاں دا باپ جدوں گھر جاویں تے خالی نہ جاویں، جدوں گھر جاویں تے اپنے حق دے اندر اپنی دھی واسطے کچھ نہ کچھ لے کے جاویں، کیونکہ اساں او ظالم لوگ ہاں، اساں پتراں نو جائیداد دا وارث بنایا، اساں دھیاں نو محروم کیتا تے کردے پیاں تے کردے رواں گے۔ اسی ایسے ظالم لوگ ہاں، جب تک وہ جناب اعلی شہزادی گھر دے اندر بیٹھی ہے، جب تک وہ بچی گھر دے اندر بیٹھی ہے، کم از کم اس ویلے تک تے او دے مان نہ توڑو، کم از کم اس ویلے تک تے او دی اکھیں دا مان نہ ٹوٹے۔ لاجپال کریم دے علامہ تاہی میرے سرکار دو عالم جدو سفر تو واپس آندے نے، اپنے حجرہ مبارک دے اندر بعد دے اندر جاندے نے، سیدہ فاطمہ زہرا دے گھر پہلے جلوہ گر ہوندے نے۔ میرے سرکار اپنی فاطمہ دے گھر پہلے جاندے ہوندے نے، جا کے اپنی شہزادی دا متھا چومدے ہوندے نے، انہوں سینے نال لاندے ہوندے نے، آقا کول بیٹھدے نے، کچھ کھجوراں پیش کردے نے، کوئی دیگر جناب اعلیٰ تحفہ اپنی بچی نو عنایت فرماندے نے۔ لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علامہ اس تو اگلی گل تے آپ ذرا توجہ فرماو۔ میرے سرکار ایک دفعہ، یہ بخاری و مسلم دے متفق علیہ روایت ہے، مسند امام احمد بن حنبل دے اندر آپ نے جناب روایت جمع فرمائی، میرے سرکار جناب اعلیٰ ابو ایوب انصاری دے گھر گئے، آپ نے سرکار دی دعوت کیتی ہے، انہوں نے ویکھیا سرکار دا چہرہ دستا پیا ہے، بھوک ڈاڈھی لگی ہے، آقا نے کئیاں دنوں تو کھانا نہیں کھادا، میرے سرکار دی بارگاہ دے اندر عریضہ پیش کر دینے، آقا میں کچھ انگور توڑ کے لے کے آواں، میرے سرکار کچھ انگور تناول فرما لو۔ اللہ دے پیارے نبی دی بارگاہ دے اندر انگوراں دا خوشا گچھا پیش کیتا، میرے سرکار نے جناب اعلیٰ انگور تناول فرمائے، جناب بکری تیار ہو کے آ گئی، بکری دا گوشت تیار ہو کے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر آیا۔ اللہ دے پیارے نبی نے جناب اعلیٰ ایک روٹی اٹھائی، اتے 3 بوٹیاں رکھیاں، میرے سرکار فرماندے نے ابو ایوب تیری اجازت ہے، ایک ویری فرمایا، دوجی ویری فرمایا تیری اجازت ہے، جی یا رسول اللہ اجازت ہے، جی میرے آقا اجازت ہے، جدوں تیجی ویری فرمایا تیری اجازت ہے، حضرت ابو ایوب انصاری مچل گئے، تڑپ کے کہندے نے آقا میں بھی تھوڑا، میری جان بھی تھوڑی، میرا مال بھی تھوڑا، میری اولاد بھی تھوڑی، آقا کی اوقات نہ روٹیاں تے بوٹیاں دی، میرے سرکار حکم کرو میں اپنی جان بھی وارن نو تیار کھڑا ہاں، میں اپنی جان بھی دیندا ہاں یا رسول اللہ، تساں تے ایک روٹی تے 3 بوٹیاں دی گل پہ کر دیو۔ مسلمانوں ذرا دلاں تے ہاتھ رکھ کے میری اس گل نو سننا، آقا فرماندے نے اپنے غلام نو جائے ایک روٹی تے 3 بوٹیاں میری فاطمہ نو دے کے آ۔ 10 دن گزر گئے نے، میری بچی نے روٹی نہیں کھادی، 10 دن گزر گئے نے، میری فاطمہ دے شکم دے اندر لقمہ نہیں گیا، آقا جناب اعلیٰ روندے پے نے، میرے سرکار نو اپنی بھوک یاد نہیں رہی، اتھے بھی سرکار نو اپنی بیٹی دی بھوک یاد آئی پئی ہے، فرمایا جا کے او 10 دناں دی میری بھوکی بچی نو روٹی دے کے آ۔ لاجپال کریم دا نوکر جڑا احد پہاڑ نو اشارہ کرے او پہاڑ نروے سونا بن جائے، اللہ دی رضا دے اندر اس واسطے راضی ہو کے بیٹھا ہے، میرے مولا جڑے حال دے اندر تو راضی ہیں اس حال دے اندر تیرا محمد عربی بھی راضی بیٹھا ہے۔ میرے سرکار دے علماء اس واسطے حضرت رومی کشمیر نے فرمایا کہ واہ کریم امت دا والی تے مہر شفاعت کردہ جبرائیل جہیں جس شاکر او نبیاں دا سرکر۔ ذوق نال بولو سبحان اللہ۔ اللہ دی قسم اے تقریر 1000 دے بازوق مجمع سنائی جاندی،
لیکن اتنے تساں جس ذوق نال بیٹھے ہو پھر وہ ذوق بھی تو سبحان اللہ نا، کیونکہ تھوڑی تو 6 بجے کفتہ ہو جاندی ہے ایویں ہی ہے نا دیہات سے. میں خود دیہاتی بندہ ہاں ساڈا تو دیگر دی بانگ ملے تو اما کو روٹی پوچھدا مما جی رات دا کھانا لے آؤ. وہ کشہری آوے تو انہیں پاگل ہو جاندہ ہے بس سورج تے ڈبن دیو پہلا تھانوں پہلے رات دا کھانا تے تسی اس پیر تک بیٹھے ہو. شہزادے تے پلیٹ کا متا کہ سو جاندے نے اے بھی جاگے بیٹھے نے کس واسطے؟ محبوب سونے دے ذکر سنن واسطے. اے ڈرامے تے تھوڑا ہاسا نکلا ہے تاں بھی تے آپ ہی ہو نا. وہ ایڈا وڈا انتظام کر کے کون رکھدا ہے بے پتر تک روز؟ وہ میں تے تسی کرنے ہیں نا قبلہ تے پھر ایڈی ہسن دی کھڑی لوڑ ہے. ذوق نال سرکار نو یاد کر کے بولو سبحان اللہ. سرکار دے نوکرو اس آیت دے اندر ایک لفظ ہے میں یقین کرو علماء نو نظر انداز کر کے تھانوں پہ سنانا تاکہ خدا کرے میرا تھوڑا کو اسی کمیونیکیٹ ہو جائے ایک دوسرے نال. عزیز علیہ ما عنتم اس دا اردو ترجمہ ہے کہ تمہارا مشقت میں مبتلا ہونا ان پہ گراں گزرتا ہے. اگر میں آکھاں تے ان آکھاں کہ کنڈا سانو چبدا ہے تے درد آمنا دلال نو ہوندا ہے. یعنی اوکھے اسی ہونے ہاں تے تکلیف انہاں نو ہوندی ہے. میرا امتی اوکھا کیوں ہے؟ میرا امتی تکلیف دے اندر کیوں ہے؟ عزیز علیہ ما عنتم دا لفظ پھر اگے فرمایا حریص علیکم. لفظ حریص عام مستعمل ہے. ادا معنی سرکار دے شایان شان اس لفظ جڑا لفظ بظاہر ساڈے سامنے میں اردو دے اعتبار نال مناسب نہیں ہے. اس واسطے علماء کرام نے ترجمہ فرمایا تھوڑی نہایت بھلائی چاہن والے بہت بھلائی چاہن والے بڑی بھلائی چاہن والے. یعنی مینوں ایک گل دسو کہ پتر دی شادی کرنے آ نکاح کرنے آ اس تو ایک رات پہلے کی کرنے آ الا ماشاءاللہ جو کچھ کرنا ہے مینوں بھی پتہ ہے تو تھانوں پتہ ہے وہ پتر دی آخرت واسطے ٹھیک ہے. لیکن اسی کردے ہاں ہتھی کردے ہاں نا. سرکار برداشت کرن گے؟ آقا نہیں کرن گے. پیو کر جاندا ہے سرکار نہیں کرن گے. اما کر جاندی آقا نہیں کرن گے. نہ کرو تھوڑا پتر جہنم دا حقدار ہو جائے گا. خبردار ہے گانا واجہ شادی دے موقع تے نکاح دے موقع تے نہ کرنا. ابا کردا ہے کہ کوئی نہیں کردا؟ اما بھی نال ہوندی ہے کہ کوئی نہیں ہوندی؟ سرکار کرن دیندے. پتہ لگا ماں تے پیو تو بھی ود اگر کوئی خیر منگدا پیا تے آمنہ دا جایا منگدا پیا. سمجھے انہاں چیزاں تو پیو بھی نہیں بات آندا بلکہ پیو نو عالم دین روکے نا چاچا تیرے پتر دی شادی ہے کو مڑ تے ایسا رکھ بنسلاں بھی کم از کم میرے علی شاہ جیسیاں پیدا ہون نسل بھی خواجہ شمس الدین سیالوی ورگی ہوے تے پیو آکھے گا جا میرا کلا کلا پتر ہے تے میں ہن تو کی چاہنا ہے میں ہن ایتھے کوئی قرآن پاک دی تلاوت رکھ دیں منو چاہ اپنے پورے چاہ پہ پورے ہوندے نے. سبحان اللہ. یہ چاہ کھلے پورے ہوندے نے جی ماما دے تے پیواں دے. چاہ کی پورے ہوندے پہنے رسول اللہ دی شریعت نو روند کے رول کے وہ نا بعد آ جاؤ اللہ دا واسطہ بنو کیوں اپنی آمن والی نسلاں برباد کر دیو. مڑ جے یہ جا ہویا تے اگے کی حالت ہو سی. نہیں جی ساڈے چاہ نے بڑے اساں اپنے چاہ پورے کرنے. سبحان اللہ. یہ چاہ کھلے پورے ہوندے نے اور چاہ انہاں دے پورے تاں ہوندے نے جد تک سرکار دی شریعت نو پوری طرح راتی رول نہ لین نا انہاں ظالماں دے چاہ ہی نہیں پورے ہوندے. او خدا دے بندیو چاہ پورا کرو محبوب دا ذکر کرا کے چاہ پورا کرو کوئی شریعت دے دائرے چ رہ کے تاکہ تسی بھی خوش ہوو تے قبر دے اندر سونا مدینے والا بھی خوش پہ ہوندا ہوے. ماشاءاللہ میرا امتی اپنے چاہ پورے کردا ہے پیا. ایک ہی جا چاہ ہے ساڈا بس ساڈا چاہ پیا پورا ہوندا ہے تے سونے دی روح پئی جناب اعلی آپ دی روح مبارک نو تکلیف ہوندی پئی. میرے سرکار دے نین مبارک نو تکلیف ہوندی پئی. میرا کلمہ پڑھن والا یہ جے چاہ اس نے پورے کرنے نے کہ میری شریعت ضرور رولنی ہے. ناراض تے نہیں ہویا. یہ جی گل تے اسی سننا ہی نہیں نہ چاہندے. ہاں یہ تو تسی ہن آکھو کہ بعد وچ مول صاحب چنگی بلی تقریر پہ کردا ہی پتہ نہیں وچے کی ہو گیا سی. سانو دسن لگا کہ شادیاں تے گانا بجانا نہیں انج ہوندا ہے کہ نہیں ہوندا. ذرا ذوق نال بولو سبحان اللہ. آؤ نا ایک جھلک تھانوں وکھاواں میں سرکار دو عالم دی رحمت دی وسعت دی. وقت بڑا مختصر ہے میں جلدی جلدی تقریر نو نیڑے لے کے جانا مکانا کیونکہ اسی کنوائے بنا کے جاواں گے میں تے میرے بھائی انشاءاللہ تعالی اتوں تھوڑا علاقہ میں تے آیا تے منو بعد دسے نے بڑا محفوظ علاقہ ہے. میں کہ سبحان اللہ ماشاءاللہ. ساڈا آبائی علاقہ ہے قبلہ میرا بالکل آبائی علاقہ ہے میاں والی تو دے کدی چکر راتی 12 بجے لا کے تے ویکھو انشاءاللہ خوب خدمت ہوئے گی. لیکن الحمدللہ جی آپ دا علاقہ محفوظ ہے تو سبحان اللہ بڑی بات ہے. علماء کرام ناراض نہیں ہونا. یہ جب تک میں جا سکیا نہیں فقیراں نے سننا پڑے انہاں نے صرف متوجہ رکھنا ضروری. آپ ناراض ہیں یقیناً سوئے ادب ہے. علماء جلوہ گر نے فرماندے پہ ہون گے بھئی یہ طالب علم کی کہندا ہے لیکن میں اگر انج نہ کراں تے انہاں میری سننی کوئی. یہ میں انہوں نے بڑا اوکھا سام کے بیٹھا تاکہ اللہ کرے میری گل سن دے رہن. یہ بھی ایک جال ہے سرکار نہ سٹیے تو سن دے جے نہیں. ذوق نال بولو سبحان اللہ.
وہ ویسے ساڈے ورگے واعظاں دے بارے علامہ سرکار نے فرمایا سی زمن بر صوفی و ملا سلام کہ پیغام خدا گفتند مارا ولی تعویل شان در حیرت انداز خدا و جبرائیل و مصطفیٰ را. یقیناً کو میرے جا طالب ہونا ہے، میرا ایک عزیز بھی نال بیٹھا ہے میرا طالب علم، وہ گیا کسی وڈے مدرسے دی نا دستار بندی تے اس میں میں خاص علماء واسطے عرض پہ کرنا، وہ کسی بڑے مدرسے دی دستار بندی تے انہوں انوائٹ کیتا گیا، میرے ورگے کو طالب علم ہونا ہے تے اودے کول اگے علماء سن بچے سن پڑھن والے تے وہ تے پھر سوال کردے ہوندے نے. انہاں پوچھیا مول صاحب یہ شرم ہے تو عامل دے اندر جڑا ربع حرف جار ہے کدی اس واسطے ضمیر مذکر لوٹ دی ہے کدی مؤنث لوٹ دی ہے، ایک ہی ماجرا ہے. انہیں آکھیا کتاب وچ غلط لکھیا ہے. یہ جے مولوی بھی ہوندے نے ساڈے ورگے. اور میرے کو علامہ 2013 دے اندر ساڈے مدرسے دے اندر علامہ پیر محمد چشتی چترالی بھی رحمت اللہ تعالی علیہ جلوہ گر ہوئے، مینوں فرماندے نے بیٹا منطق دیاں کتاباں پڑھیاں نے؟ میں کہا جی حضور پڑھیاں نے. کیڑیاں پڑھیاں نے؟ جڑیاں رائج سن میں وہ دس دتیاں. مینوں کہندے نے قال قول پڑھی جے. میں کہا قبلہ زیارت کیتی، وہ یہ پڑھی تے کونی. مینوں پڑھنا امور عامہ پڑھی جے. میں کہا قبلہ نا ہی تھوڑے منہ سنیا عیسیٰ گو جی پڑھی جے. میں کہا قبلہ بھی تسی فرما رہے ہو پہلی واری، ناراض نہ ہو کلا میں نہیں سارے دی حال ہے. مطلب تساں سمجھو نا باہر دے سارے مولوی شاید پڑھی بیٹھے نے تے میں کو نہیں پڑھی. حالت ایک کو جائی، آپ سارے کو جائیں ماشاءاللہ. مینوں نہ دو چار کتاباں نہ تکملہ ملا عبد الغفور ناف دی پڑھی جے. میں کہ بلا اللہ دا واسطہ منو بس کرونا تکملہ ملا عبد الغفور اسی بادشاہ کو منن والیاں کرو. ٹھڈا صاحب ہر کے کہندے نے او میرے مالک مولا جس قوم دے وائے دے جو ہے اس قوم دا کی بن سی. اور گل واقعی سچی ہے. تو میں انہاں دی نظر کچھ بھی نہیں پہ کر سکدا، حالانکہ میں مدرسے دا بندہ عالم دا پتر ہاں، لیکن سوئے ادب ہے کہ ہوجیاں گلاں. لیکن پھر جناب نال رابطہ بہت ضروری ہو گیا نا کہ بلا ذوق نال بولو سبحان اللہ. پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے علامہ روایت عرض پہ کرنا و جناب اعلی بخاری دے اندر مذکور ہے. امام بخاری نے صحیح سند دے نال نقل فرمائی ہے. راویہ نے سیدہ طیبہ طاہرہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ام المومنین سیدہ فرماندیاں نے ایک رات سردیاں دی کالی رات، سردیاں دا سخت موسم، ادھی رات دا ویلا آیا. سرکار اس رات میرے حجرہ مبارک دے اندر جلوہ گر روئے نے. آقا میرے گھر دے اندر ستے نے. فرمایا ادھی رات دا ویلا ہویا میری اکھ کھلی، میں ویکھیا میرے سرکار اپنی چٹائی تے موجود کوئی نہیں. ذرا غور کرنا آقا نرم گدیاں تے آرام نہیں کردے، کھجوراں دے خشک پتیاں نال بنیاں چٹائیاں تے آرام فرماندے ہوندے نے. ایک اللہ کرنیاں سوکھیاں نے لیکن بالفعل جے کرنا پوے تے لگ پتا جائے گا. آپ فرمانیاں نے میرے سرکار جلوہ گر کوئی نہیں، آقا موجود کوئی نہیں. فرمایا میں جناب اعلیٰ سرکار نو تلاش کرن دا ارادہ کیتا. ادھی رات دا ویلا ہو گیا میرے آقا موجود نہیں. میں جا کے ویکھاں تے صحیح کدھر جلوہ گر روئے نے. فرمایا لوکو میں اٹھیاں اللہ دی عزت دی قسم ہے مینوں کسے کول راہ پوچھن دی لوڑ نہیں پئی. آقا دے پسینے دی خوشبو سونگدی گئیاں تے جنت البقیع ول چل دی گئی. اتھے علامہ سیدی رحمت اللہ تعالی علیہ نے ایک نقطہ بیان فرمایا. آپ فرماندے نے ادھی رات دا ویلا ہوے، رات دی رات بھی سردیاں دی ہوے، کیڑا بندہ ہے جنوں پسینہ آوے؟ کون بندہ ہے جڑا پسینے دے اندر شرابور ہوے؟ کوئی تے کیفیت میرے سرکار دی ہوئے گی، کوئی تے عالم میرے آقا دا ہوئے گا کہ اللہ دے نبی نو پسینہ آ گیا ہوئے گا. آپ فرماندیاں نے جناب میں گئیاں جنت البقیع دے اندر. فرمایا میں ویکھیا میرے سرکار نے اپنا متھا ایسی زمین تے ٹکایا جتھے چھوٹے چھوٹے سنگریزے پتھر دے ٹکڑے جناب اعلیٰ نکے نکے پے نے. میرے آقا نے اپنی نازنی پیشانی انہاں پتھراں دے اوتے ٹکائی ہے. میرے آقا روندے پے نے، لجپال کریم دیاں اکھاں چوں آنسو جاری نے، جڑے آنسو میرے سرکار دی داڑھی مبارک نو تر پے کردے نے. آقا دے لب ہلدے پے نے گویا اللہ کولو کچھ طلب فرماندے پے نے. فرمایا میں سرکار نو ایسے عالم دے اندر ویکھیا آقا دے بدن تے چادر بھی کوئی نہیں، ایک خالی قمیص پائی ہے میرے سرکار نے. فرمایا اے عالم میرے کولو برداشت نہ ہویا. میں جناب اعلیٰ سرکار دے کندھیاں تے ہاتھ رکھیا، ہاتھ بدھے تے عرض کیتی ارفع یا رسول اللہ، میرے آقا سر اٹھاؤ. آؤ لجپال سارا زمانہ سو گیا، میرے سرکار تسی بھی سو جاؤ، آقا تسی بھی تھوڑی دیر آرام فرما لو. میرے سرکار فرماندے نے من انت بی بی تو کون ہے؟ ذرا غور کرنا کیسا عالم ہونا ہے. میرے آقا تے اپنی زوجہ دی آواز نال بھی نامانوس ہو گئے، اپنے زوجہ دی آواز بھی نہیں پہچانی، اپنی بیوی دی آواز بھی آقا نے نہیں پہچانی. ام المومنین سیدہ طیبہ دی آواز مبارک میرے سرکار نے نہیں پہچانی. فرمایا کون ہے؟ آپ نے فرمایا جدوں میں جملے سرکار دے منہوں سنے فرمایا میریاں اکھاں نم ہوئیاں، میں جناب اعلیٰ رونا شروع کیتا. میں عرض کیتی سرکار اج کون پیارا تھانوں یاد آیا جے میرے ورگی
اپنی وفادار زوجہ بھی تھانو بھول گئی آقا میں بھی تھانو بھولی ہاں کون یاد آیا تھانو یا رسول اللہ میرے سرکار اس عالم دے اندر نے متھا اویں ٹکایا اکھاں چوں آنسو آندے پے نے آقا اللہ کولو کوئی طلب فرماندے پے نے میں سوچیا چلو مینوں بھلے اپنا یار غار تے یاد ہونا ہے اپنا صدیق اکبر تے یاد ہونا ہے عرض کیتی آقا میں عائشہ ماں صدیق دی بیٹی او صدیق جس نے اپنی جان تلی تے رکھ کے غار دے اندر تھوڑے واسطے راتاں جاگیاں نے جڑا تھوڑی پہراداری کردا رہا ہے یا رسول اللہ اس صدیق اکبر دی بیٹیاں میرے سرکار فرماندے نے کون صدیق کس صدیق دی گل ہوندی پئی ہے فرمایا جدوں میں سرکار دی زبان اقدس جو جملہ سنیا فرمایا لوگوں میں زمین تے بیٹھی سی میری جناب آنسو سمے سن بہ نکلے میں عرض کیتی آقا اج کون پیارے تھانو یاد آئے نے یہ ساڈے ورگے نوکر بھی تھانو بھول گئے آقا ساڈے ورگے چاکر بھی تھانو بھول گئے آقا کون تھانو یاد آیا اس عالم دے اندر سرکار تے اللہ کولو کوئی طلب فرماندے پے نے فرمایا مینوں خیال آیا چلو مینوں بھلے یار غار نو بھلے آقا نو اپنا آپ تے یاد ہونا ہے سرکار نو اپنی ذات تے یاد ہونی ہے میں عرض کیتی آقا صدیق کو جڑا محمد عربی دا غلام ہے فرمایا من محمد محمد کون ہے تھانو سمجھ نہیں پئی آندی تھانو آقا دی کیفیت دا انداز و ادراک نہیں پیا ہوندا لاجپال کریم علیہ الصلوۃ والسلام نے علماء فرمایا جدوں میرے سرکار نے فرمایا میں جناب اعلی زمین تے بہ گئی میں اتنا اونچا روئی کہ گویا شجر بھی میرے نال روئے نے گویا حجر بھی میرے نال روئے نے زمین و آسمان نے میرا رونا تکیا میں آکھیا سونے اج کون یاد آیا ہے تھانو اج کدے واسطے اللہ کولو منگدے پیو تھانو عائشہ بھی بھول تھانو صدیق بھی بھلیا تھانو اپنا آپ بھی بھلیا یا رسول اللہ اج کون پیارا تھانو یاد آیا کہ ساڑے ورگے بھی تھانو بھل گئے فرمایا میں سوچیا چلو مینوں تے صدیق نو تے اپنا آپ تے بھل گئے ذرا کان تے لباں دے نیڑے لے کے جاواں ذرا سنا تے صحیح یاد کینو پہ کر دینے ذرا سنا تے صحیح اج کون خوش بخت میرے آقا نو یاد آیا پیا فرمایا میں کان سرکار دے لباں دے نیڑے لے کے گئی فرمایا لوکو مینوں عرشاں دے رب دی عزت دی قسم میں نو بھول کے اپنا آپ بھول کے یار غار نو بھول کے فرمان دے پینے رب اغفر لی امتی رب اغفر لی امتی اے میرے اللہ میری امت نو بخش دینا ربا میرے گناہگاراں نو بخش دینا انہاں سیاکاراں نو بخش دینا انہاں گناہاں دے ماراں نو بخش دینا فرمایا میں زمین تے اٹھیاں اس طرح ہاتھ پھیلائے تے آکھیا کائنات والےو سردیاں دی رات نو ادھی رات دے ویلے تے تھانو اپنا آپ بھی یاد نہیں ہوندا ویکھو رات دے اس پیر نو میرا مدینے والا تھانو یاد پیا کردا ہے او میرے آقا تھانو یاد پہ کر دینے اس لمحے تے باپ نو بیٹا بھی یاد نہیں ہوندا اس لمحے نو تے اماں نو پتر بھی یاد نہیں ہوندا اس لمحے نو تے دادے نو پوترا بھی یاد نہیں ہوندا اس لمحے نو تے پیر نو مرید بھی یاد نہیں ہوندا اس لمحے نو تے استاد نو شاگرد بھی یاد نہیں ہوندا لیکن میرا سونا اس لمحے نو بھی سردیاں دی کالی رات نو جنت البقیع دے اندر متھا ٹکا کے مینوں تے تھانوں یاد پیا فرماندا ہے ہن ساڈے ورگا بخت کون کتھوں لے کے آوے کہ جناب بے لجیاں نو اللہ نے ایڈا لج پرور نبی عطا فرمایا جناب بے نمازیاں نو اللہ نے ایسا رحیم عطا فرمایا جناب گناہگاراں سیاکاراں نو میرے مالک کمالا نے اتنا کرم کرن والا نبی عطا فرمایا مسلمانوں ساڈی تعداد تے گنی جا سکدی ہے امت تے گنتی کیتی جا سکدی ہے لیکن آقا دیاں وفاواں نے گنتی کیتی جا سکدیاں میرے آقا دے آنسواں دا اعداد و شمار بھی کوئی نہیں حضرت بوٹا گجراتی آپ نے فرمایا سی جڑے کہندے سی مران گے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سن دید نو دن راتی ہو اج انہاں وی باریاں ماریاں نے تے جدوں باغ وچ خزاں نے شیر دوران ڈیلے کر دیو نا جدوں باغ وچ خزاں نے وال کھولے
اے جگ دا پیار جھوٹا ہو سچیاں پاک محمد دیاں یاریاں نے محمد بوٹیا اے جگ دا پیار جھوٹا سچیاں پاک محمد دیاں یاریاں نے کیونکہ او نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھدا اے کملی والا جے ویکھے تاں دل ویکھدا ذرا ذوق نال بولو سبحان اللہ میرے سرکار دے علماء ہر بندہ ہن توجہ فرمائے ذرا غور کرے ساڈے مہمان خانے دے اندر ایک چوہا مریا پیا ہوے مردار مریا پیا ہوے گوارا کران گے کہ او دے اندر کوئی ایم پی اے بیٹھے کوئی گوارا نہیں کرے گا کوئی گوارا کرے گا کہ اس دے اندر کوئی پیر بیٹھے کوئی گوارا نہیں کرے گا کوئی گوارا کرے گا کہ او دے اندر کوئی عالم بیٹھے کوئی گوارا نہیں کرے گا مہمان خانے دے اندر چھوٹا جہا مردار پہ آئے کسی عزت والے نو بٹھانا گوارا نہیں ہر کسی دا دل کردا ہے سونا ساڑے سینے دے اندر آوے سونا ساڑے دل دے اندر آوے مسلمانوں کیویں سونا ساڑے دلان دے اندر آوے جنہاں دلان دے اندر حسد دا مردار بھی پہ آئے جنہاں دلان دے اندر کینے دا مردار بھی پہ آ جنہاں دلان دے اندر جناب اعلی دوجے تو سڑن دا مردار بھی پہ آ دوجے دا چنگا مکان ویکھ کے اپنے چھوٹے مکان تے کڑن دا مردار بھی پیا دوجے دی چنگی گڈی ویکھ کے اپنی ماڑی سواری تے کڑن دا مردار بھی پیا دوجے دے بچے ویکھ کے اپنی بے اولادی تے کڑن دا مردار بھی پیا دوجے دی جناب اعلی عزت ویکھ کے اپنی گمنامی تے کڑن دا مردار بھی پیا ایک مردار ہوے تے مہمان نہ بٹھایا جائے تے لکھا مردار مرے پینے سونا کیویں آوے گا دلاں دے اندر نور کیویں آوے گا ذرا حسد دا مردار کڑ کے ویکھتے سہی ذرا جناب اعلی سڑن دا مردار کڑ کے ویکھتے سہی ذرا ناشکری دا مردار کڑ کے ویکھتے سہی ذرا میرے سرکار دے نوکرا اے جناب اعلی جھوٹ دا مردار کڑ کے ویکھتے سہی تکی میرے سرکار کیویں ساڈے سینے نو ہدایت دے نور نال روشن فرماندے نے آقا کیویں ساڈے سینے دے اندر روشنیاں فرماندے نے جملہ مینوں یاد آیا تھوڑی توجہ ہوے تے میں سنا دیاں سردار فیصل آبادی نے فرمایا سی کہ مہربان سلطان زیشانہ بڑے کرم کمائے نی بھلا ہووی ککھاں وچ رل دے سن بخت میرے ہو ککھوں لکھ بنائے نی بھلا ہووی تے کلر شور زمین چ مہربانا بوٹے بختاں دے لائے نی بھلا ہووی پتا سارا سردار نو کیتیاں دا ہو پردے عیباں تے پائے نی بھلا ہووے یار زندہ باد زندہ آخری گل میں عرض کر کے تھوڑے کو اجازت طلب کرنا ایک اصول بنا لو اپنی زندگی دا عقیدے دے اعتبار نال کہ جس چیز دی نسبت سرکار نال ہو گئی وہ علم ہوے وہ نور ہوے وہ شہر ہوے وہ بندہ ہوے وہ کتاب ہوے جڑی شے ہوے جڑی شے سرکار نال نسبت پا گئی اس دے بارے اگر بولنا ہے تے تعریف تے مدح کرنی توجہ فرمائی تے جے تعریف تے مدح نہیں ہوندی تے پھر کی کرنا ہے چپ کرنا ہے کیوں کہ شاید جب سرکار دی ہو جائے نا پھر اس چیز دی اپنی گل نہیں رہندی پھر سرکار دی گل رہ جاندی میری گل سمجھ آئی دیکھو نا اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سونے اساں تیرے واسطے تیرا ذکر بلند کر چھوڑے علماء کو پوچھو بھئی کلام کرن والا گل کرن والا ایک ہستی ہوے ایک ذات ہوے
तुसां सारे मोटी जी गल तो जान दो ना, बस उस वास्ते सीगा वाहिद दा लगेगा कि जमा दा। भाई कलाम का गल करने वाला एक बंदा होवे, कल्ला बंदा, इस वास्ते वाहिद दा कोई सीगा लगेगा, लफ्ज बोलिया जाएगा या जमा दा? सारे आंदे वाहिद दा, क्योंकि जात जे एक गल करने वाली हस्ती। उलमाए किराम को पूछो रफाअना केड़ा सीगा? रफाअना तस्नीगा जमा मुतकल्लिम दा सीगा, यानी दो या दो तो वध हस्तियां गल पियां करदियां होवन तां रफाअना आंदा। वाहिद वास्ते ते रफा तो आंदा। रब्बा तू एक है ते सीगा रफाअना लाया, तू अपने वास्ते तस्नीगा जमा मुतकल्लिम दा सीगा लाया, किस वजह तो? अल्लामा सईदी ने फरमाया वजह मैं दसना, वजह यह है कि वो फरमांदा है कि मेरे महबूब दी शान कोई तोले ना, कोई तकड़ी न सटे। क्यों कि ये वेखे कि उसदी शान जो भी है बुलंद करने वाला जे मैं रब हां। और रफाअना दी हिकमत आपने बयान फरमाई, और एक मकाम ते नहीं जिथे रब ने यार दे जिक्र दी बुलंदी दी गल कीती, सीगा मेरे मालिक ने अपने वास्ते जमा दा इस्तेमाल कीता। जात एक के ते सीगा जमा दा। आपने फरमाया, इब्न अरबी साहब फुसूल हिकम फरमांदे ने, ए वजूद है, एक रुमाल है, मैं बैठा इन्हू इतना बुलंद कीता। हुण बैठे सोचा हो सकदा है? क्यों नहीं हो सकदा? क्योंकि मेरे उच्चा करने दी ताकत मुक गई है। उच्चा करने दी ताकत मुक गई ते बुलंदी भी मुक गई। पता लगा जिथे उच्चा करने की ताकत मुकदी है तो उस अगली चीज़ की जी चीज़ बुलंद हो रही होंगी है उसकी बुलंदी भी मुक जाती है। रब्बा तू महबूब का जिक्र तो बुलंद किया, रफाअना लक ज़िक्रक तू फरमाया, कितना बुलंद किया? फरमाया तस्नीगा जमा मुतकल्लिम दा सीगा दसदा पिया कि अल्लाह पे फरमांदा है मैं इतना बुलंद किया जितनी मेरी ताकत सी। अल्लाह की ताकत की कोई इंतहा है? जदों अल्लाह की ताकत की इंतहा को नहीं तो दसो फिर मुस्तफा करीम के जिक्र की इंतहा किवें हो सकती है? एको ही तो रोला है साढ़े नाल, एको ही तो झगड़ा है। बस जिक्र तो करते ने लेकिन बहुत कर छड़ते ने, हदों टप जाते हैं, हर वेले ही करते रहते हैं। कोई लिमिट ते हो सी, कोई हद ते हो सी, हद कित्थों कढीए? सरकार दे जिक्र दी बुलंदी दी हद को नहीं दसा कित्थों कढीए? इत्थे ते जिंदगियां खत्म हुई और कलम टूट गए। आका तेरे औसाफ का एक बाब भी पूरा ना हुआ। इब्न अरबी दी मैंने एक और सोहनी गल याद आई, आपने फरमाया दुनिया दे सारे जंगल इन्हां दे दरख्त बन जाण कलम ते 7 समंदरां दा पानी स्याही बन जाए, जिम्मी दे थल्लों पानी निकले ते ओ भी स्याही बने, इन्हां नाल यार दी शान लिखी जाए, ये मुक सकदे ने, सोने दियां शानां नहीं मुक सकदी। शान जे मुस्तफा दी है, हुण मुस्तफा दी शान निस्बत जे शान दी भी आका नाल हो गई तो फिर दी हद किवें हो सकती है? आला हजरत फाजिल बरेली रहमतुल्लाह तआला अलैहि किसी ने पूछा, हुजूर जे सरकार दे कपड़ियां ते मिट्टी लगी होवे ते कह सकने हैं गंदे हो गए ने? फरमाया ना कि काफिर हो जाएगा। उन्हें आख्या किबला कपड़ियां ते मिट्टी लगी होवे ते गंदा कहंदे हुंदे ने? फरमाया शायद सरकार दी होवे ते गंदी, शायद आका दी होवे ते गंदी होवे। उन्हें अर्ज की फिर हुजूर जे सरकार दे दामन अकदस मुनव्वर मुअत्तर मुकद्दस ते मिट्टी लगी होवे ते मुंह बोलना पवे ते की आखीए? फरमाया जे सरकार दो आलम दे दामन ते मिट्टी होवे ते मुंह खोलना पवे, ए लफ्ज न बोली जड़ा बोले, बल्कि आखी मिट्टी नु अज होर कोई जगह लभी नहीं, सरकार दे दामन ते पनाह लेके बैठी हुई है। क्योंकि हुण गल मिट्टी दी नहीं, हुण गल मेरे सरकार दे दामन दी। हुण गल मदीने वाले को समझ आंदी पे कोई ना, हुण गल सरकार दे दामन दी है, जड़ा असां कमलियां निमाणियां झल्लियां वास्ते, गरीबा फकीरा मस्कीना वास्ते रहमत दा पैकर बन के आया। मैं उलमा कोली और मेजबाना कोली भी मादरत नाल एक रिवायत मुस्ताज़र होंदी पई, मैनू पता है कि तकरीर खत्म होने का वक्त हो चुका है, और थानू पता है तकरीर शुरू होया कितना टाइम हो गया? कितना को हो गया होना है? आधा घंटा हो गया होना है, 50 मिनट पूरे गुजर गए, ज़्यादा हो गया, बल्कि घंटा पूरा होने वाला है। तो तुसी मेरे ख्याल होना उतने ही औखे बैठे हो जितना मैं औखा बैठे। अल्लाह तुहानू बरकत देवे। नहीं साड़ी हजरत हैसियत जितनी असीं किन्ना को बयान कर सकते हैं, किन्ना को सुन सकते हैं, लेकिन रिवायत बड़ी पुरलुत्फ मैनू याद आई है और वो मैं सुना के थोड़े को इजाजत चाहना। जरा ज़ौक नाल बोलो सुभान अल्लाह। अच्छा मैं बेतरतीब तकरीर करने वाला बंदा है, पूरा बयान किधर अपलोड नहीं कर, ठीक है, टुकड़े टुकड़े करके कर देना है, क्योंकि इतनी अज फ्रैंक गुफ्तगू पहली बारी हुई है ना जनाब। सादे बंदे मिल गए वड्डे पचा ले, जरा मैं भी जड़ियां अंदर हांडियां उबलदियां पईयां संसारियां कढ़ लईयां ने। ये गल हर थां ते करन वालियां नहीं होंदियां गल्लां। अज तुसीं तकड़े देहाती बंदे नजर आए हो ना, देहातियां दे पचा बड़े वड्डे होंदे ने। जे कोई शहरीआ हुंदा ते मैनूं हुणे तक रुका आ जाना सी, मौल साहब हाथ हौला रखो। ये थोड़ी बर्दाश्त है कि जेड़ा हंस के पचा ले। सुभान अल्लाह, अल्लाह तुहानूं बरकत देवे। ज़ौक नाल बोलो सुभान अल्लाह। प्यारे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दे गुलाम मुख्तसर रिवायत में अर्ज करके इजाजत तलब करन लगा। अल्लाह दे प्यारे नबी जलवा करने मेरे सरकार बैठे ने। आका दा एक सहाबी जनाब आला दा गुजर मेरे सरकार दे सामने होया, उसने इस तरह हाथ करके सरकार दी बारगाह दे अंदर सलाम पेश कीता। हाथ क्यों ना मिलाया? उन्हें सोचा मक्के दे सरदार ते हाथ नहीं मिलांदे होंदे, हिजाज दे सरदार ते हाथ नहीं मिलांदे होंदे, दोवां जहानां दा सरदार किवें हाथ मिलाएगा? इस तना पे आला गलत फहमी दी वजह नाल नौ मुस्लिम सी नवा नवा इस्लाम कबूल कीता।
انہیں آقا دے ہتھاں دے اندر ہاتھ نہیں دیتا. سرکار نے فرمایا نیڑے آ. میرے سرکار دے نیڑے آیا. آقا نے او دے ہاتھ اپنے ہتھاں دے اندر لے فرمایا تیرے ہتھاں تے چھالے پے. مزدور بندہ دہاڑی دار بندہ آقا نے فرمایا تیرے ہتھاں تے چھالے پے نے, ہاتھ زخمی نے تیرے, کیوں زخمی نے؟ کہندا ہے سونے مزدور جی ہوئے اسے آقا کدی پتھر ڈھونے پیندے نے, کدی اوزار چلانے پیندے نے, اس واسطے میرے ہتھاں تے چھالے پے گئے نے. جڑا جملہ میرے سرکار نے بولے اج کوئی بولے تے اسی منیے. سرکار فرماندے نے ہاتھ نیڑے کر, میں تیرے ہتھاں نو بوسا دینا چاہنا وا, ہاتھ تیرے میں چومنا چاہنا وا. اللہ دے بندے دیاں چیخاں نکل گئیاں. آقا تساں میرے ہاتھ چمو گے. آقا ساڈے نال بیٹھ کے تے کوئی کھانا بھی گوارا نہیں کردا. جڑے پیالے چو پانی پینے آ میرے آقا, اس پیالے چو کوئی مڑ کے پانی پینا بھی گوارا نہیں کردا. آقا ساڈے پسینے دی بدبو دی وجہ نال میرے سرکار کوئی جناب اعلی ساڈے نال معانقہ کرنا بھی گوارا نہیں کرے گا. آقا تساں میرے ہتھاں نو چمو گے. فرمایا تیرے ہاتھ نہیں چمدا, تیری جنت دی ضمانت نو چمدا پیا وا. فرمایا قیامت والے دن ہاتھ تکاویں آخی ربا میں حرام نہیں کمایا, میں تے حلال کما کے اپنے بچیاں دا پیٹ پالیا ہے, میں تے حلال کما کے اپنا کنبا پالیا. فرمایا تیرے ہتھاں دے چھالیاں دا صدقہ میرا مالک تینوں جنت دا حقدار بنا دے گا. اتنی ڈھلی نہیں باوا دے بلند بولو سبحان اللہ. میرے سرکار فرماندے نے انہاں زخماں دا صدقہ, انہاں چھالیاں دا صدقہ میرا مالک تینوں جنتی بنا دے گا. آخری شعر پہ پڑھنا ہو سکے تے میرے نال تساں بھی پڑھ لینا کہ ہمیں اپنا وہ کہتے ہیں, محبت ہو تو ایسی ہو. ہمیں اپنا وہ کہتے ہیں, محبت ہو. اے بھائی سنٹر والے چنگا پڑھ دے پے ہو تسی نال, میرے نال پڑھ لو. آخری شعر ہے ہمیں اپنا وہ کہتے ہیں, محبت ہو تو ایسی ہو. ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو. اللہ تعالیٰ عزیزہ محمد عثمان دی مسائیہ جمیلہ مقبول فرمائے. جملہ علماء کرام جنہوں نے بڑے تمکن نال بڑے تمسک نال بندہ ناچیز دی سما خراشی نو برداشت فرمایا. اللہ تبارک و تعالی اجر جزیل عطا فرمائے. تساں سارے مصطفیٰ کریم دے شاخان جڑے رات دے اس پہر تک جلوہ گر رو, اللہ تبارک و تعالی تساں سارے نو بہترین اجر و جزا عطا فرمائے. اللہ تعالیٰ سانو محبوب مکرم علیہ الصلوۃ والسلام دا محض قولی نہیں سرکار دا فعلی غلام بنن دی توفیق عطا فرمائے. کام ساڈا دسے, عمل ساڈا دسے کہ سرکار دے نوکر نے. واخر دعوانا الحمدللہ. حضرات گرامی ایک اعلان سماعت فرما لیں. کل صبح جوگی محرت مرکزی جامع مسجد ایک عظیم الشان محفل جشن قرآن اور جشن میلاد النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم منعقد ہو رہی. میں تمام ساتھیوں نے اس محفل دعوت دینا, شرکت فرما کے ثواب دائرانہ کریں. اس محفل کے مہمان خصوصی جن کا خصوصی خطاب ہوگا کولیار کا نواسا ہے کہ میں تمام کولیار والے نے کہوں گا کہ اس نوجوان دی حوصلہ افزائی واسطے تساں سارے آنا ہو سی. حضرت علامہ مولانا فاضل نوجوان, حضرت علامہ مولانا حافظ محمد وقار صاحب فاضل بھیرا, وہ کل آپ کے ہماری مسجد میں مہمان خصوصی ہوں گے جن کا خصوصی خطاب ہوگا. اور اس کے بعد حضرت علامہ پورے ملک کی مایہ ناز شخصیت حضرت علامہ مولانا استاد القرآ استاد الحفاظ جناب قاری محمد یوسف صاحب سیالوی, آپ کے لخت جگر, ان کا لخت جگر جناب قاری محمد شعیب صاحب, وہ محفل کی زینت بنیں گے. میں تمام دوستوں سے گزارش کروں گا کہ اس میں شرکت فرما کا ثواب دائرانہ کریں اور ہماری بھی حوصلہ افزائی فرمائیں. اور ہماری اس محفل میں انشاءاللہ العزیز جامعہ انوار مدینہ للبنات, 2 بچیوں نے قرآن مجید الحمد سے لے کر والناس تک حفظ کیا ہے, ان کی چادر پوشی بھی ہوگی. تو میں تمام دوستوں التماس کرنا کہ اس محفل شرکت فرما کے ہماری حوصلہ افزائی بھی فرمائیں. آپ کا بہت بہت شکریہ ہوگا. سارے حضرات کھڑے ہو جائیں, صلاۃ والسلام پڑھیں. مصطفیٰ جان رحمت پہ لا